فرمایا شہر یزاد فیہ رزق المومن، اے مہینہ جس وچ مومن دے رزق وچ اللہ اضافے فرما دیندے نے۔ مہنگائی تابڑ توڑے نہ کسی چیز نو ہاتھ لاؤن دا نام نہیں لین دیندی، پر تسی دیکھ لینا جدوں رمضان آنا ہے سحریاں دے دسترخوان بھی سجے ہون گے، افطاریاں دے دسترخوان بھی سجے ہون گے۔ اللہ والے بندے ہر قسم دیاں ایتھے سہولتاں میسر کردے نے، تے بندہ ویکھ کے کہندا ہر پاسے جدوں کھانے دے چرچے شہر تے پھر پتہ لگدا ہے کہ واقعی رسول کریم دی گل سچی ہے۔ اس مہینے وچ مومن دے رزق وچ اضافہ ہو جاندا ہے، جنہ دل کھول کے خرچ کردا ہے اللہ اونی برکتاں پا دیندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تے آمنہ دے نال فرماندے نے جڑا بندہ من فطر فیہ صائما، جڑا بندہ دے وچ کسے نو روزہ افطار کرا دیندا ہے اللہ پاک او دے گناہاں نو معاف کر دیندے نے، اونوں جہنم تو آزاد کر دیندے نے، تے اونوں روزے دار دے برابر ہی اجر دے دیندے نے۔ حالانکہ اللہ کسے دا بھی اجر کم نہیں کردا، کسے دا اجر بھی گھٹ نہیں ہوندا، نہ روزہ کھلانے والے دا نہ کھولن والے دا، لیکن اللہ دے نبی فرماتے ہیں تینے نام ملتے نے مغفرتن لذنوبہ، او دے گناہ معاف ہو جاندے نے۔ اور فرمایا اتقوا رقبتہ من النار، اللہ پاک دی گردن جہنم دی اگ تو آزاد کر دیندے نے۔ تے نال فرمایا اللہ نو بغیر کسے کمی دے اللہ نو پورا پورا اُنہی ہی اجر دیندے نے جتنا روزے دار نو اللہ اجر دیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے بھائیو پھر سونے پیارے نبی فرماندے نے اے صحابہ کہنے لگے سونیا ہر ایک کو تے افطاری واسطے نہیں نہ گنجائش ہوندی کہ ہر بندے نو افطاری کراوے۔ آپ فرماندے نے اے ثواب تے اللہ اونوں دیندا ہے جڑا ایک دودھ دے گھٹ نال کسے دی افطاری کروا دے، یا ایک پانی دے گھٹ نال کسے دی افطاری کروا دے، یا ایک کھجور دے نال کسے دی افطاری کروا دے۔ من اشبع صائما، تے جڑا بندہ کسے روزے دار نو رج کے کھلا دیندا ہے۔ آمنہ جناب جناب محمد کریم علیہ السلام فرماندے نے اللہ اکبر، اللہ پاک نو جنت دا داخلہ عطا فرما دے۔ فرمایا من اشبع صائما، جڑا کسے نو رج کے کھلا پلا دے نا، فرمایا فسق اللہ من حوضی شربتن، اللہ قیامت والے دن میں محمد دے حوض تو انہوں نے پانی پلائے گا۔ اللہ دے کوثر دا پانی انہوں پلائے گا جڑا کسے نو رج کے افطاری کروا دے۔ اللہ اکبر کبیرہ۔ من اشبع افطار پارٹیاں جڑیاں سیاسی پارٹیاں اسی بنائیاں تے نا، رب دا واسطہ تے اپنے پیسے تے وقت نو ضائع نہ کرو، ایویں ایتھے غریباں دا خیال رکھ کے صدقہ کریا کرو تے کوشش کریا کرو زیادہ تو زیادہ غریباں دی افطاری کروائی جائے۔ اے جڑے نام نمود تعلقات تے جناب گٹھ جوڑ تے جوڑ توڑ تے تعلقات بناؤن واسطے جڑیاں ساڈیاں افطاریاں نے، جڑیاں مفادات تے نے، تعلقات تے نے، دعا سلام تے نے، انہاں دا کوئی فائدہ نہیں تے ایویں لکھاں روپیہ برباد کر دے۔ پھر جننے وڈے وڈے بھوت پٹنگڑ سجنے دے انہاں دے حساب نال پھر خرچہ بھی کرنا پیندا ہے۔ فلاں وزیر آ رہا، فلاں مشیر آ رہا ہے، اودے واسطے 60 کھانے پکانے پیندے نے، تے کیوں نہیں تسی رب دی رضا واسطے تھوڑے خرچے نال اجر بہتا کما لیندے؟ انہاں غریباں دی افطاریاں کرواؤ۔ اللہ